اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 12واں سپارہ اور 10واں رکوع شروع کرنے آں۔ ولقد آتینا، اور اسیں عطا کیتی، موسی الکتاب، موسیٰ نوں کتاب، فاختلف فیہ، فیر اختلاف کیتا جان لگ پیا دے۔ یعنی حضرت موسیٰ علیہ السلام نوں وی اللہ تعالیٰ نے کتاب عطا کیتی تورات۔ شروع وچ تے اوہدے تے عمل کردے رہے، لیکن آہستہ آہستہ فیر اوہدے وچ اختلاف کرنا ایہناں نے شروع کر دتا۔ ولولا کلمۃ، اگر گل طے نہ ہو چکی ہوندی، سبقت، پہلے، من ربک، تہاڈے رب دی طرفوں، لقضی، تے فیصلہ کر دتا جاندا، بینہم، انہاں دے درمیان۔ یعنی اللہ تعالیٰ نے جیہڑی وقت مقرر کیتا اور پہلے نہ اوہ وقت مقرر کیتا ہوندا، پہلے نہ ایہہ طے ہویا ہوندا، تے فیر اسے وقت انہاں دے درمیان فیصلہ کر دتا جانا ہے۔ انہم، اور بے شک اوہ، لفی، ایہدے وچ، شک، شک، منہ، مریب، ایہدے وچ شک وچ ہے، اس دے متعلق بے چین کر دینے والے شک شبہے وچ مبتلا ہے۔ وان، اور بے شک، کلا لما، اور اس یقیناً سب اختلاف والے جنہاں جنہاں نے کیتا، لما، جس وقت، لنوفینہم، اسیں انہاں نوں پورا پورا دیاں گے بدلہ، ربک، تہاڈا رب، اعمالہم، انہاں دے اعمال دا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، جنہاں جنہاں نے وی شک کیتا نا، انہاں شک کرنے والیاں نوں، اختلاف کرنے والیاں نوں اللہ تعالیٰ انہاں دے کرتوتاں دا پورا پورا بدلہ دین گے۔ انہ، بے شک اوہ، بما یعملون خبیر، جو کجھ ایہہ کردے نیں پئے انہاں نال خوب آگاہ ہے۔ جو کجھ وی ایہہ کردے نیں نا، ایہہ اللہ تعالیٰ توں چھپیا نہیں، اللہ تعالیٰ خوب آگاہ ہے، فیر انہاں نوں اس دے مطابق دا بدلہ دتا جانا۔ فاستقم، تسی ثابت قدم رہو، کما امرت، جس طرح تہانوں حکم دتا گیا، ومن تاب معک، جیہڑا وی تہاڈے نال ہے اوہ وی، یعنی ثابت قدم رہنے۔ فاستقم دا مطلب ثابت قدم رہنا۔ استقامت کس چیز نوں کہندے نیں کہ افراط تفریط توں بچدیاں عقائد، اعمال اور اخلاق وچ اسلام دے احکام دی پابندی کردیاں چلدے رہنا۔ یعنی کہ افراط تفریط ہوندا ہے، یعنی بہت زیادہ سخت وی نہ ہو جانا، بہت زیادہ کھلا وی نہ، آزادی وی نہ ہو جانی، یعنی تمام عقائد وچ وی، اعمال وچ وی۔ عقائد جیہڑے درمیانے جیہڑے ہن، اوہی ہونے چاہیدے نیں۔ اعمال وی جیہڑے نیں تہاڈے درمیانے ہون۔ ایہہ نہیں کہ بالکل ہی چھوڑ کے تے اک پاسے لگ جاؤ، اللہ دے راہ تے لگ جاؤ۔ اللہ دے راہ تے ہر اک اگر نیت تسی کر لو تاں ہر کم ہی تہاڈا جیہڑا اوہ اللہ واسطے ہی ہے۔ افراط اور تفریط توں بچدیاں، یعنی زیادتی توں درمیانی راہ اختیار کرو۔ زیادتی توں بچدیاں درمیانی راہ اختیار کرو، جیہڑا تسی آسانی نال کر سکو۔ ایہنوں آہندے نیں استقامت، اور چلدے رہو ایہدے تے۔ حضرت فاروق نے بڑے واضح انداز وچ ایہدی نا تشریح کیتی ہے کہ استقامت دا معنی ایہہ ہے کہ اللہ تعالیٰ دے جیہڑے حکم ہن نا، جیہڑے احکام ہن اور جنہاں چیزاں توں اللہ نے منع کیتا ہے، انہاں تے ثابت قدمی نال چلدے رہو۔ لومڑی آر ایہہ فیر نہ کرو، مرضی ہوئی تے عمل کر لیا، جتھے نہ ہوئی تے چھوڑ دتا۔ اللہ فرماندے، ولا تطغوا، نہ سرکشی کرو۔ یعنی اللہ فرماندے کہ تسی ثابت قدم ہو کے چلدے رہو تسی وی، اور تہاڈے نال جیہڑا جیہڑا وی تائب ہو کے تہاڈے نال آ، یعنی توبہ کر کے جیہڑا تہاڈے نال آ جاندا ہے، اوہ وی، اور سرکشی نہ یعنی کرو، یعنی اللہ تعالیٰ دی حدود توں اگے نہ ودھو۔ انہ، بے شک اوہ، بما تعملون بصیر، جو کجھ وی تسی کردے ہو دیکھ، یعنی ایہہ نہ سمجھو رب نوں پتہ نہیں، رب دیکھدا پیا۔ ولا ترکنوا، اور نہ جھکو، الی الذین، انہاں دی طرف، ظلموا، جنہاں نے ظلم کیتا، فتمسکم النار، اور انہاں نوں چھو کے رہوے گی اگ، جہنم دی اگ وچ جانا ہے۔ وما لکم، اور اس وقت نہیں ہووے گا تہاڈا، من دون اللہ، اللہ توں سوا، من اولیاء، کوئی مددگار۔ ثم لا تنصرون، اور نہ ہی تہاڈی مدد کیتی جائے گی۔ انہاں ظالماں دی طرف نہ جاوے، نہ کہ تسی وی انہاں نال رل جاؤ، انہاں ہار دے ہو جاؤ، تے فیر انہاں نوں تے اگ نے چھونا ہی چھونا ہے۔ تے اس وقت جے اگر تسی وی نال ہوئے تے اس وقت تہاڈا وی کوئی اللہ توں سوا مددگار نہیں ہونا، اور نہ ہی تہاڈی مدد کیتی جانی۔ اس وجہ نال تسی ظلم نہ کرو۔ وَأَقِيمُوا الصَّلَاةَ، اور قائم کرو نماز، طَرَفَيِ النَّهَارِ، دن دے دونوں سریاں تے، وَزُلَفًا، اور کجھ، مِنَ اللَّيْلِ، رات دے حصے وچ۔ إِنَّ الْحَسَنَاتِ، بے شک نیکیاں، يُذْهِبْنَ، مٹا دیندیاں، السَّيِّئَاتِ، برائیاں نوں۔ ذَلِكَ ذِكْرَىٰ، ایہہ نصیحت ہے، للذاکرین، نصیحت قبول کرنے والیاں واسطے۔ یعنی ایہدے وچ نماز دا ذکر ہے کہ دن دے اک کنارے توں مراد صبح اور دوسرے توں مراد شام ہے۔ اور اس آیت وچ صبح، مغرب اور عشاء دی نمازاں دا حکم ہے۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں، بے شک جیہڑا نا اوہ نیکیاں جیہڑیاں ہوندیاں نا تے گناہاں نوں مٹا دیندیاں۔ یعنی جس وقت کوئی گناہ ہو جائے تے فیر نیکی کرو، نماز پڑھو، اللہ دے راہ وچ صدقہ خیرات کرو۔ ایہہ نصیحت انہاں واسطے ہے کہ جیہڑے نصیحت قبول کرنے آلے۔ اللہ نبی پاک نوں فرماندے، فاصبر، تسی صبر کرو، فإن اللہ، بے شک اللہ تعالیٰ، لا یضیع، نہیں ضائع کردا، اجر المحسنین، نیکوکاراں دا اجر۔ یعنی جیہڑا وی نیکوکار ہے اللہ دے راستے، جیہڑی وی اوہنوں تکلیف پہنچدی ہے، تے اللہ انہاں دے اجر نوں ضائع نہیں کردا۔ تسی ثابت قدم رہو اور صبر کیتے رکھو تے اللہ تعالیٰ ضرور تہانوں جیہڑا ہے اوہدا اجر عطا فرمان گے۔ ولولا، تے اللہ فرماندا تے پس کیوں نہ ہویا، کان من القرون، پہلیاں امتاں چ، من قبلکم، جو تہاڈے توں پہلے گزریاں، اولو بقیۃ، کجھ زیرک یعنی عقل مند لوک ہوندے، ینہون، جیہڑے روکدے، عن الفساد، فساد توں، فی الارض، زمین وچ۔ یعنی اللہ فرماندے، کیوں نہیں اس طرح ہویا کہ جیہڑیاں پہلیاں امتاں گزریاں نیں کہ انہاں چوں کجھ تے کوئی عقل مند ہوندے نا، اپنے قوم دے بندیاں نوں جیہڑا اوہ فساد برپا کرنے توں زمین وچ روکدے۔ الا قلیلا، مگر بہت تھوڑے، یعنی اگر ایہہ وی تاں بہت تھوڑے، ممن انجینا، جنہاں نوں اسی نجات دتی، منہم، انہاں وچوں۔ یعنی جیہڑے ایہہ روکنے والے نا فساد توں، جیہڑے سدھے راستے تے، تے اوہ بہت تھوڑے، تے فیر اسی انہاں نوں جیہڑا اوہ نجات دتی۔ اللہ تعالیٰ فرماندے، وتب الذین ظلموا، جیہڑے ظالم ہے، عیش و عشرت وچ رہے، اوہ مجرم ہے۔ یعنی انہاں نے جیہڑا حق نوں بچانے دی کوشش ہی نہیں کیتی اور اوہ اپنے عیش و عشرت دے اسباب انہاں نوں میسر ہے تے انہاں وچ ہی مگن ہے۔ اوہ خیال ہی نہیں آیا کہ انہاں نے اس دنیا نوں خیر آباد وی کہنا، اپنے موت دے دن نوں بھل ہی گئے۔ اللہ فرماندے، ایہی لوک ہے جیہڑے مجرم ہے۔ وما کان ربک، اور تہاڈا رب ایسا نہیں کہ لیہلک القری، کہ بستیاں نوں ہلاک کر دے، بظلم، اللہ تعالیٰ دی ایہہ شان نہیں کہ اللہ تعالیٰ کسے بستی نوں برباد کر دے ظلم نال، زیادتی نال، واہلہا مصلحون، اور حالانکہ اوہدے بسنے والے نیکوکار۔ یعنی بستی نیک ہووے تے اللہ ظلم انہاں تے کرے اور ہلاک کر دے، ایہہ ہو ہی نہیں سکدا، اللہ دی ایہہ شان ہی نہیں۔ ولو شاء، اور اگر چاہندا، ربک، تہاڈا رب، لجعل الناس، تے بنا دیندا لوکاں نوں، امۃ واحدۃ، اک ہی امت، ولا یزالون مختلفین، لیکن حکمت دا تقاضا نہیں سی، اس وجہ نال اوہ ہمیشہ آپس وچ اختلاف ہی کردے رہے۔ الا من رحم، سوائے اس توں جس تے رحم کیتا، ربک، تہاڈے رب نے۔ یعنی اللہ تعالیٰ دی حکمت دا تقاضا نہیں ہے کہ انسان نوں مجبور کرے۔ اللہ تعالیٰ نے انسان نوں دونوں راستے دسے، سدھا وی اور جیہڑا شیطان دا رستہ وی دس دتا، رحمان دا رستہ وی دس دتا۔ اللہ تعالیٰ نے ہر اک چیز نوں واضح کر دتا ہے، اختیار دتا، فیر انہاں تے چھوڑ دتا کہ جیہڑے راستے تے چاہن چلدے رہن۔ اللہ تعالیٰ فرماندے نیں، انہاں وچوں جیہدے تے اللہ نے رحم کیتا تاں اوہ اس فتنے توں بچ گیا۔ ولذلک خلقہم، اللہ تعالیٰ نے انہاں نوں پیدا فرمایا رحمت واسطے۔ وتمت کلمۃ، اور پوری ہو گئی گل، ربک، تہاڈے رب دی، لأملأن، کہ اللہ تعالیٰ ضرور بھرے گا، جہنم، جہنم نوں، من الجنۃ، اور جنوں، والناس، اور انساناں، جن اور انساناں دوواں نال، اجمعین، دوواں نال۔ یعنی ایہہ وی اللہ تعالیٰ دی گل پوری ہو گئی کہ اللہ تعالیٰ نے جہنم نوں بھرنا ہے جناں تے انساناں نال۔ رب دے ذات تے دیکھدی ہے، ایہدا ایہہ مطلب نہیں کہ رب نے انہاں نوں بھرنے واسطے، بلکہ اللہ تعالیٰ نے تاں انہاں نوں اختیار دتا نا، خود جیہڑا ہے انہاں نے اوہ رستہ چنیا، تے فیر اس وجہ نال کہ اللہ تعالیٰ دی ایہہ وی گل پوری ہو گئی کہ جہنم نوں بھریا جائے گا جناں اور انساناں نال۔ وکلا نقص، ایہہ اسی سارا کجھ جیہڑا بیان کیتا ہے نا، علیک، تہاڈی طرف، من انباء الرسل، رسولاں دی طرفوں، جیہڑیاں رسولاں دیاں خبراں، ما نثبت فؤادک، تاکہ تہاڈے قلب مبارک نوں مضبوط کر دے۔ ایہہ جیہڑا اسی بیان کرنے آں، جیہڑیاں پہلیاں پیغمبراں تے جیہڑیاں گزریاں نیں گلاں، اوہ اس وجہ نال تاکہ پختہ کر دے تہاڈے قلب مبارک نوں، یعنی تہاڈے دل نوں مضبوط کر دینا۔ وجاءک فی ہذہ الحق، اور آ گیا تہاڈے کول حق اس سورت دی شکل وچ، جیہڑی اللہ تعالیٰ نے سورت تہاڈے تے نازل کیتی۔ وموعظۃ، اور ایہہ نصیحت، وذکریٰ للمؤمنین، اور یاد دہانی ہے اہل ایمان واسطے۔ یعنی ایہہ حق اللہ تعالیٰ نے تہاڈے تے بیان کر دتا اس سورت دے ذریعے، اور نصیحت وی ہے اور اہل ایمان نوں بار بار یاد دہانی وی کرائی جا رہی ہے۔ وقل للذین، اور تسی فرما دیو انہاں لوکاں نوں، لا یؤمنون، جیہڑے ایمان نہیں لے کے آندے، اعملوا، عمل کرو، علیٰ مکانتکم، اپنی جگہ تے، انا، بے شک اسی، عاملون، عمل پیرا آں۔ یعنی تسی اپنے جیہڑے عمل کردے ہو پئے، اللہ دے نبی نوں اللہ فرماندے کہ تسی تے اپنا حق ادا کر دتا، تبلیغ، ہر اک چیز انہاں تک پیغام پہنچا دتے ہے، تے جے اگر ہن وی نہیں نا اوہ تہاڈی گل مندے تے انہاں نوں آکھو، ٹھیک ہے، تسی اپنی جگہ تے عمل کرو تے اسی اپنی جگہ تے عمل کرنے آں۔ وانتظروا، تسی وی انتظار کرو، انا منتظرون، اسی وی منتظر آں۔ وللہ، اللہ واسطے ہی ہے غیب السماوات والارض، ساریاں چھپیاں چیزاں جیہڑیاں زمین اور آسمان وچ ہن۔ والیہ، اور اسے دی طرف ہی، یرجع الامر، لوٹائے جانے سارے کم، کلہ، سارے کم اسے دی طرف لوٹائے جانے۔ فاعبدہ، تے تسی اسے دی عبادت کرو، وتوکل علیہ، اور اسے تے بھروسہ رکھو۔ وما ربک، اور نہیں تہاڈا رب، بغافل، بے خبر، عما، اس توں، تعملون، جو تسی کردے ہو۔ یعنی اللہ تعالیٰ تے بھروسہ رکھو، اسے دی عبادت کرو، اور جو وی تسی کردے ہو نیکی دا عمل، جو کجھ وی تسی اللہ دی راہ وچ تکلیف اٹھاندے ہو، اللہ تعالیٰ دی ذات ہر چیز توں باخبر ہے، کسے وی عمل توں اوہ بے خبر نہیں ہے۔ ہر اک انسان دے، چاہے اچھا یا برا عمل ہے، تے اللہ تعالیٰ اوہدا تہانوں ضرور اجر دین گے۔ اگر اچھا ہے تاں اچھا اجر اور اگر برا ہے تاں برا۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔